قائم ہو ہیں فرمائنے حاکم بالعدل جلے علی بچڑا آسی جلے علی بچڑا آسی دیکھ کے فرمائنے اذا کامل قائم حاکم بالعدل پہلا حکم یہ دیسی یہودیت دا خاتمہ کرو دین اسلام دی سر بلندی دا کام انوی مشرق و مغرب شمال اور جنوب او جلے ترہ امام آسی یبلغ السلطان من العرب والمشرق انوی مومن مشرق ویسی پوچھی دا بادشاہ کون اکثر زہرہ دا بجڑا مادی کوئی مغرب ویسی پوچھی اید سو اتھا بادشاہ دا نادسو بادشاہ کون وقت علی دا علی بچڑا مہدی اللہ گواہ او مومن امرے ہوسی کعبہ ان دی دیوار دے نال تیرا امام ٹیک لا کے کھڑا ہوسی پیغمبر فرمیندن میرا صحابہ یاد رکھے اتنا عظیم میرا بچڑے فَجُنَّسِلُ روح اللہ عیسیٰ ابن مریم انہوں میرا بچڑا ظہور کرے سی ان دی تائید کرن واسطے آسمانہ چو عیسیٰ روح اللہ نازل ہو ویسی اللہ کا نبی تائید کرن بھی آدھے بس فرمائے نے وَيُسَلِّي خَلْفُهُ او میرا بچڑا ایڈی عظمت آلائے حضرت مہدی نماز پڑھیں دو یا ناسی اون دا مقتدی جناب عیسیٰ نظر آسنا